حضرت سید بلھے شاہ ہوراں دی مشہور کافی تیرے عشق نچایا کر کے تھیا تھیا سنو، جیہڑی ڈاکٹر ظفر مقبول ہوراں دی کتاب تیرے عشق نچایا وچوں لئی گئی ہے۔ تیرے عشق نچایا کر کے تھیا تھیا، تیرے عشق نچایا کر کے تھیا تھیا، تیرے عشق نے ڈیرا میرے اندر کیتا، بھر کے زہر پیالہ میں تاں آپے ہی پیتا۔ چبھدے بوہڑی وے طبیبا، نہیں تاں میں مر گئی آ، تیرے عشق نچایا کر کے تھیا تھیا۔ چھپ گیا وے سورج، باہر رہ گئی آ لالی، وے میں صدقے ہوواں، دیویں مڑ جے وکھالی۔ پیرا میں بھل گئی آں، تیرے نال نہ گئی آ، تیرے عشق نچایا کر کے تھیا تھیا، تیرے عشق نچایا کر کے تھیا تھیا۔ ایس عشقے دے کولوں مینوں ہٹک نہ مائے، لاؤ جاندڑے بیڑے کیہڑا موڑ لیائے۔ میری عقل جو بھلی نال مہانیاں دے گئی آ، تیرے عشق نچایا کر کے تھیا تھیا۔ ایس عشقے دی جھنگی وچ مور بولیندا، سانوں قبلہ تے کعبہ سوہنا یار دسیندا، سانوں قائل کر کے فیر خبر نہ لئی آ، تیرے عشق نچایا کر کے تھیا تھیا۔ بلھا شاہ نے آندا مینوں عنایت دے بوہے، جس نے مینوں پوائے چولے ساوے تے سوہے۔ جے میں ماری ہے اڈی، مل پیا ہے رہیا، تیرے عشق نچایا کر کے تھیا تھیا، تیرے عشق نچایا کر کے تھیا تھیا۔ ڈاکٹر ظفر مقبول صاحب نے اپنی کتاب تیرے عشق نچایا میں اس کافی کا اردو ترجمہ یوں کیا ہے۔ پہلا بند۔ اے میرے محبوب، اے میرے مرشد، تیرے عشق نے مجھے تھیا تھیا کا ناچ نچایا ہے۔ تیرے عشق نے میرے دل کے اندر گھر کر لیا ہے۔ یہ وہ زہر پیالہ ہے جو کہ میں نے خود ہی بھر کر پی لیا ہے۔ اس میں کسی کا دوش نہیں ہے۔ اے میرے طبیب، جلدی سے آنا، نہیں تو میرا زندہ رہنا بڑا مشکل ہے۔ اے میرے محبوب مرشد، تیرے عشق نے مجھے تھیا تھیا کا ناچ نچایا ہے۔ دوسرا بند۔ میرا محبوب میری نظروں سے اوجھل ہو گیا ہے، جیسے کہ سورج تو چھپ گیا ہے اور اس کی سرخی ابھی تک برقرار ہے۔ اے میرے محبوب، اگر تو مجھے کہیں دکھائی دے تو میں 100 طرح سے تصدق جاؤں۔ اے میرے پیارے مرشد، میں بھول گیا ہوں اور یہ میری بہت بڑی غلطی ہے کہ میں تمہارے ساتھ کیوں کر نہ گیا۔ اے میرے محبوب مرشد، تیرے عشق نے مجھے تھیا تھیا کا ناچ نچایا ہے۔ تیسرا بند۔ اے میری ماں، یہاں ماں سے مراد شریعت ہے۔ اے میری ماں، مجھے تو اس عشق سے مت روک، کیونکہ جو بیڑے ڈوبتے ہوئے بہتے جا رہے ہوں، انہیں کون واپس لا سکتا ہے؟ میری عقل سے بھول ہو گئی جو ملاحوں کے ساتھ ہی غرق ہو چکی ہے۔ اب مجھے اپنی کوئی سدھ بدھ نہیں ہے۔ مجھے تو مت نصیحتیں کر محبوب، میرے محبوب مرشد، تیرے عشق نے مجھے تھیا تھیا کا ناچ نچایا ہے۔ چوتھا بند۔ اس عشق کے درختوں کے ذخیرے میں مور بول رہا ہے، یعنی عشق کی دنیا میں بڑی خوبصورتی اور دلکشی پائی جاتی ہے۔ کیوں نہ ہو کہ ہمیں تو اپنا سب کچھ قبلہ و کعبہ محبوب ہی دکھائی دیتا ہے، لیکن اس نے ہمیں گھائل تو کر ہی دیا ہے، مگر ہماری خبر تک نہیں لی۔ تیری اس بے نیازی اور بے پرواہی پر میں تصدق، اے میرے محبوب مرشد، تیرے عشق نے مجھے تھیا تھیا کا ناچ نچایا ہے۔ پانچواں بند۔ اے بلھے شاہ، مجھے اس عشق نے ہی شاہ عنایت کے دروازے پر لا کھڑا کیا ہے اور اس نے مجھے رنگ برنگے لباس پہنائے ہیں، اور جب میں نے زمین پر اپنی ایڑی ماری ہے تو اسی جگہ پر مجھے میرا محبوب مرشد مل گیا ہے۔ دیکھ لے اے میرے محبوب مرشد، تیرے عشق نے مجھے تھیا تھیا کا ناچ نچایا ہے۔